ایتن میرا چشمہ ہووے تے میں مرشد ویکھ نہ رجا مرشد دا دیدار ہے باہو او مینوں لکھ کروڑا ہزار مرشد دا دیدار ہے باہو تے مینوں لکھ کروڑا ہزار اس دنیا تے او جس دکھ نہیں پایا او کیوں آیا کیویں آیا پوچھ بلال اویس دے کولوں اونا کیویں سی یار منایا تے بس کر میاں بس کر میاں بس کر میاں محمد بخشا ہن موڑ لے کلم دا کوڑا ساری عمر اے دکھ نہیں مکنے او پیچھے رہ گیا ورکا تھوڑا تے لے او یار لے او یار تے لے او یار حوالے رب دے تے میں 4 دناں دے اس دن عید مبارک ہو سی اس دن عید مبارک ہو سی او جس دن